موڑ پیچھے الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله صلى الله عليه وسلم أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها كل محدثة بدعة كل بدعة ضلالة كل ضلالة في النار أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فلما جاء السحرة قالوا لفرعون أئن لنا لأجرا إن كنا نحن الغالبين قال نعم وإنكم إذا لمن المقربين قال لهم موسى
فألقوا ما أنتم ملقون فألقوا حبالهم وعصيهم وقالوا بعزة فرعون إنا لنحن الغالبون سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين سارے بھیرا تاکہ بہر بعد چان والے دھوپ تے نہ بیٹھن بیچارے اور درمیان جمعے دے گفتگو دے پھر ہلنا جلنا اٹھنا بیٹھنا ٹھیک نہیں ہے. اس واسطے میں اپنی گفتگو تو پہلے عرض کر رہا کہ برآمدے والے بھیرا بھی اندر تشریف لایا ہو تاکہ بعد والے آن والے بھیراواں نوں دھوپ تے نہ بیٹھنا پے. اللہ رب العزت تہاڈی ساڈی سب دی ساج نو قبول فرمائے. جزاک اللہ. اندر آ جاؤ سن دے نہیں بیٹھے تساں اندر آ جاؤ. اندر جگہ ہے تاکہ باہر بعد آن والے پھر برآمدے دے اندر بیٹھ جان گے. سورہ شعراء ہے 19واں پارہ ہے. اللہ خالق کائنات قرآن مجید دے مطابق زندگی دا ہر لمحہ ہر لحظہ گزارن دی توفیق عطا فرمائے. اللہ رب العزت جس طریقے ساڈا دعویٰ ہے اسلام دا مسلمان ہون دا اللہ سانو عملی طور تے بھی مسلمان بن کے رہن دی توفیق عطا فرمائے. میرے دوستو اور بھائیو، آج میں اور آپ بلکہ اس دنیا تے دیگر تمام مذاہب تو زیادہ افرادی قوت مسلمانہ دی ہے. مسلمان ہر مذہب مسلک نالوں افراد دے لحاظ نال تعداد دے لحاظ نال زیادہ نے، مگر کم لوگ نے جو اپنے اس دعوی اسلام دے مطابق زندگی گزار دے نے. اللہ رب العزت مینوں اور تانوں دعویاں دی بجائے اللہ سونا عملی طور تے لا الہ الا اللہ محمد الرسول اللہ تے عمل دی توفیق عطا فرما. اج حالات انتہا درجے دے سنگین ہیں. کسے دوسرے دے خلاف بات کرنا، کسے دوسرے دے اتے اٹیک کرنا، کسے دوسرے تے طنز کرنا تو دور دی بات ہے. اج سچی بات ہے کہ میں اہل حدیث، آپ اکثر بیشتر اہل حدیث، اج ساڈی حالت ہے کہ اسانوں بھی جتھے ساڈی من پسند بات آ جائے اساں اللہ دے قرآن اور سونے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے فرمان نو نظر انداز کر دینے ہاں اساں اہل حدیث. لیکن جتھے بات آ جائے ذات دی، دنیا دا مفاد آ جائے، برادری دا مفاد آ جائے، مال دا مفاد آ جائے، خاندانی برادری دا مفاد آ جائے، اساں اپنے دنیا دے مفاد نو اگے رکھنے ہیں تے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے فرمان نو پیچھے رکھنے. اے ہے ساڈا اج دا المیہ. حالانکہ دنیا تے سب تو سچا اور کھرا، میں سیدھی بات کر رہا ہوں، اج بہت دکھی دل نال بات کر رہے ہیں،
ہو سکتا ہے کہ شاید پھر میں دیرے دے اندر جمعہ بھی نہ پڑھا سکا، لیکن بات میں کھری کر رہا اس واسطے کہ میں 40-42 سال تک اہل حدیث مسلک کو ہٹ کے دیگر مسلک تے زندگی گزاری، 40-42 سال تک میری اپنی زندگی بھی مسلک اہل حدیث کو ہٹ کے، میرے آباء و اجداد بزرگاں خاندان کنبہ قبیلہ بھی اہل حدیث مسلک کو ہٹ کے دیگر مسالک تے زندگی گزار رہا ہے۔ میں اہل حدیث کیوں ہویا؟ اس واسطے کہ اہل حدیث او ہے جڑا اپنی مرضی نہیں کردا، بلکہ اس دے وجود تے یا اللہ دی مرضی چل دی ہے یا دے رسول دا طریقہ چل رہا ہے۔ اے ہاں میں سنیا کہ اہل حدیث کون ہوندا ہے؟ جڑا اللہ اور اس دے رسول دے طریقے تے چلدا ہے، اللہ اور اس دے رسول دے مقابلے چ بڑی تو بڑی ہستی نو چھوڑ دیندا ہے، مگر اللہ اور اس دے رسول دے طریقے نو چھوڑدا۔ اے میں سنیا ہاں، پھر میں مطالعہ کیتا، پھر مطالعہ کرن دے بعد مینوں اس بات دا یقین ہو گیا کہ واقعی دنیا کائنات تے حق اے ہے، دنیا کائنات تے اللہ تعالیٰ دی پسندیدہ بات اے ہے کہ اللہ دا بندہ اللہ رب العزت دی رضا دے مطابق سونے مصطفیٰ دے پیچھے زندگی گزارے وہ کامیاب ہے۔ لیکن حضرات ان صورتحال بدل گئی جس طریقے نال بنی اسرائیل دے اندر اللہ رب العزت نے عیسیٰ علیہ السلام نو بھیجیا۔ کچھ لوگ ہن جڑے بے عین ہی حضرت عیسیٰ علیہ السلام تے نازل کردہ انجیل دے مطابق زندگی گزار دے سن، کچھ لوگ بے عین ہی اللہ دی نازل کردہ تورات تے زندگی گزار دے رہے۔ لیکن ایسا وقت آیا اس دور دے اندر، یاد رکھ لو، تورات اور انجیل تے چلن والے دا نام مسلمان ہے۔ جو تورات و انجیل تے نہ چلدا وہ مسلمان نہیں سی، وہ ستارہ پرست ہے، صاحبین ہے، مشرک ہے، ملحد ہے، فلاں ہے، مجوسی ہے۔ اس دور دے اندر سب تو بہترین انسان وہ ہے جڑا تورات اور انجیل دے مطابق زندگی گزاردا۔ مگر اس قوم نے کیا کیتا؟ اللہ دا قرآن اخدا نبذو وراء ظہورہم، ایستا ایستا اس قوم دے اندر بدعات، خرافات، رسومات، مفاد پرستی، دنیا داری، دنیا دے طور طریقے آندے گئے۔ لوگاں نو ویکھو وکھائی ہو اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم، اللہ دے رسول سیدنا حضرت عیسیٰ علیہ السلام دیاں تعلیمات نو پسے پشت ڈال دے گئے۔ عوام دے اندر بھی دنیا داری آ گئی، مولویاں دے اندر چشم پوشی آ گئی، مولوی اکھاں بند کرن لگ گئے کہ میاں ہن اگر انہاں دی اصلاح واسطے گل کرنے ہیں تے ساڈا آٹا پانی دانا بند ہوندا ہے، سارے ناراض ہو جان گے، اساں کتھوں کھاواں گے، کتھوں پیواں گے، کیویں اساں زندگی گزاراں گے۔ مولویاں انہاں دیاں پادریاں نے اللہ دے رسول حضرت عیسیٰ علیہ السلام دے طریقے تو ہٹ دے گئے، انہاں چشم پوشی کیتی، اکھاں بند کر دے گئے، حتیٰ کہ ایک وقت آیا کہ اس قوم دے اندر صحیح طریقے نال عیسیٰ علیہ السلام دے دین تے چلن والا کوئی باقی۔ پھر رب کائنات نے کائنات دے امام محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے بھیجیا۔ اللہ دے رسول رشد و ہدایت واسطے آئے۔ صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین، صحابہ کرام نے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دی ہر بات نو، ہر کائنات دی ہستی تو مقدم سمجھیا، ساری کائنات نو چھوڑیا مگر رسول اللہ نو نہ چھوڑیا۔ صحابہ کرام نے اپنی اکھاں سامنے اپنی عزت و آبرو نو لیراں لیراں ہوندیاں ویکھیا، مگر رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی تعلیم نو چھوڑیا نہیں۔ صحابہ کرام نے اپنے عیش و آرام چھوڑ کے پھٹے پرانے کپڑیاں وچ زندگی گزاری، مگر رسول اللہ نو چھوڑیا نہیں ہے۔ صحابہ کرام نے وسدے گھر میں رب دے قرآن دی آیات
حیات دا مفہوم پیش کر رہے ہیں۔ صحابہ کرام نے وسدے گھر چھوڑتے پردیس دے اندر مسجد دے اندر بھوکا رہنا پسند کیتا ہے، مگر رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو چھوڑنا پسند نہیں کیتا۔ ساری کائنات نو چھوڑنا پسند کیتا، مگر رسول رحمت صلی اللہ علیہ وسلم دے طور طریقے نو چھوڑنا پسند ہے۔ حتیٰ کہ اگر کسی صحابی کولوں وقت دے حکمران کولوں وقت دے خلیفہ کولوں بھی کوئی بات اللہ دے رسول دے خلاف اگر کسی نے ویکھیے، صحابی نے اے حیا لحاظ نہیں کیتا جو اے وقت دا حکمران ہے، بہت بڑی عزت تے شان والا ہے، صحابی نے سب تو پہلے آکھیا ہے اللہ دا بندہ تیری عزت احترام کرنا، پر اے جڑا تو کام کر رہے ہیں پہلے حوالہ دے جو اللہ دے رسول کیتا ہے یا نہیں کیتا۔ آئیے میں ایک مثال دے کے سمجھانا۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ خلیفۃ المسلمین نے اور صحابہ کرام دے اندر اے بات ایک بل یقین ہے، تمام صحابہ جان دے ہیں کہ اللہ دے رسول تو بعد صلی اللہ علیہ وسلم تو بعد عزت آبرو دے مقام تے اگر کوئی سب تو بلند ہے تو سیدنا ابو بکر صدیق ہے، یہ صحابہ جان دے سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دے دور خلافت دے اندر بنو غطفان اور بنو لہم قبیلہ غالباً یہ ساری زندگی مسلمان نہ لڑتے رہے۔ اے عہد صدیقی دے اندر حضرت ابو بکر صدیق دے دور خلافت و امارت دے اندر آن کے صلح کر دینے، صلح دی پیشکش کر دینے کہ اساں تواڈے نال مسلماناں نال لڑدے نہیں ہیں تے ساڈے نال صلح کر لو۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ جو انبیاء کرام دے بعد سب تو افضل ترین شخصیت ہے، ٹھیک ہے، تیاری ہو گئی، گل بات ہو گئی، شرط شرائط لکھیاں جا رہی ہیں۔ ایک شرط حضرت ابو بکر صدیق مسلمانہ دے خلیفے نے بنو غطفان بنو لہم قبیلے دے نال لائی کہ تواڈے نال ساڈیاں لڑائیاں ہوئیاں، کچھ ساڈے مسلمان شہید ہو گئے تے کچھ لوگ تواڈے بھی مارے گئے سن، اساں تاں صلح کرنے ہیں کہ جتنے ساڈے شہید ہوئے ن تساں ایک ایک شہید دے بدلے 100 اٹھ دیت دیو تے جڑے تواڈے مر گئے اساں کوئی دیت نہیں دینا۔ ہن مسلماناں دا غلبہ ہے، اے مغلوب ہیں، کمزور ہیں، آپ چل کے آئے نے۔ ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے اے شرط لگائی تاکہ مال دین گے، اے کمزور ہون گے، شہداء دے ورثاء نو 100 اونٹ دیت دیتا جائے گا، مسلمان تھوڑے مالی لحاظ نال بھی مضبوط ہو جان گے، کیونکہ جڑی شہداء دی دیت ہے وہ کوئی حضرت ابو بکر صدیق نہیں رکھنی ہو تو انہاں ورثاء نو دینی ہے، جس دا جو شہید ہے اس نے دیت دیتی جاندی۔ نیت کتنی اعلیٰ ستھری اچھی ہے۔ سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ بیٹھے ہوئے نے، جدوں اے شرط حضرت ابو بکر صدیق نے لگائی، کفار قبیلے والے چودھری سردار چپ کر کے جے بیٹھے نے، ابو بکر صدیق دے سامنے سب تو پہلے سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ بول کے تے کہن لگے ابو بکر رضی اللہ تعالیٰ، اے جڑی شرط تساں لائی ہے تواڈے کولوں اس دی کوئی دلیل ہے کہ اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نے اپنے شہداء دی کسے کافر کولوں دیت لئی ہوئے، چٹی لئی ہوئے، کوئی دلیل ہے تواڈے کولوں؟ کس نو کہہ رہے نے؟ ابو بکر صدیق رضی اللہ تعالی۔ اگر اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نے انج کیتا ہے پھر تے ٹھیک ہے، اگر اللہ دے پیارے پیغمبر نے ایسیاں شرطاں نہیں لگائیاں تساں خلیفۃ المسلمین ضرور ہو، انبیاء کرام دے بعد افضل ترین ضرور ہو، صدیق کی مقام میں صداقت تے تساں فائز ہو، انبیاء دے بعد صدیقین دی محفل و مجلس دے حقدار ہو، پر سنو ابو بکر جب تک رسول اللہ دی دلیل نہیں ہوئے گی کافر تے منن یا نہ منن میں عمر کدی تسلیم کردہ۔
مینوں اگر دسنی تے دلیل نال دے اے ہے صحابہ کرام کہ ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ بھی اگر کوئی فیصلہ کرے تے صحابی رسول دے خلاف کیتی ہوئی شرط نو قبول کرن نو تیار. یہ دور ہے صحابہ کرام دا، اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دے طریقے تے چلن والے. اسی طریقے نال حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ دے دور خلافت دے اندر بڑا ڈاڈھا عمر، بڑا طاقتور عمر، کوئی اس دے سامنے ہمت نہیں سی کسی دے بولن دی. تے اب حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ نے اعلان کر دیتا کہ آج تو بعد میری سلطنت دے اندر، اسلامی سلطنت دے اندر، میرے دور خلافت دے اندر حق مار جڑیاں زیادیاں تساں دیندے لیندے ہوئے ختم، وہی حق مار چلے گی جڑی اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دے زمانے چ. یہ جمعے دے خطبے تے کون کہہ رہا ہے؟ عمر فاروق. کہہ دو رضی اللہ تعالی. رب کعبہ دی قسم ساری کائنات دے مولوی مفتی مجتہد، ساری کائنات دے بڑے، ساری کائنات دے دنا، ساری کائنات دے اہل علم، میں عمر فاروق دی جتی دی نوک تو قربان کر دے ماں. ابو بکر صدیق تو بعد اللہ دی دھرتی تے اگر سب تو زیادہ اللہ دا محبوب انسان کوئی ہے تو ابو بکر عمر فاروق ہے رضی اللہ تعالی. خلیفہ وقت دا حکمران، اور او عمر جس دے بارے 4 مرتبہ اللہ دے رسول نے شہادت اور گواہی دیتی ہے کہ میرا عمر علم دے اندر بھی، دین دے اندر بھی باقی ساری مخلوق نالو زیادہ کامل اور اکمل دین والا ہے تو عمر فاروق. او عمر فاروق جس دے بارے سیدنا حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ فرمانن کہ ایسا عمر فاروق دے زمانے دے اندر بھی یہ گل کر دیا سے انت سکینتا تنطقو علی لسان عمر، کہ اللہ تعالیٰ دی حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دی زبان تے فرشتے بات کر دینے، جو بھی بات کر دے اللہ رب العزت اس دی رائے نو قرآن بنا دیتا ہے. یہ ہے عمر فاروق. اور اس دے مقابلے ایک عام عورت ہے، عام عورت، اس دے کناں تے آواز پئی بھی ساڈا خلیفہ مسلماناں دا امیر المومنین، وہ ایک کہہ رہے ہیں کہ اج تو بعد حق مار وہی ہوئے گی جڑی اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دے زمانے چے زیادہ اگر کوئی کرے گا میں بیت المال جمع کرا دوں. اے بی بی عام عورت ایک کھڑی ہو جاندی ہے پردہ نشین، کہنے لگی عمر تیری بات نہیں مننا گے، دلیل دے. رب دا قرآن آخدا ہے کہ اگر کوئی آدمی اپنی بیوی نو حق مہر دے اندر کنتارم مکنترا خزانے دا ڈھیر بھی دے دے، سونے دا ڈھیر بھی دے دے تے دے سکتا ہے. حق مہر دی پابندی رب نے نہیں لگائی، حق مہر دی مقدار رب نے مقرر نہیں کی تھی. عمر فاروق دلیل نال بات کرے گا تسلیم کریں گے، اگر دلیل نہیں ہوئے گی تے نبی دی صحابیہ کدی بغیر دلیل دے عمر فاروق دی بات بھی تسلیم ہے. کیسا دور ہے. حضرت عمر فاروق نے فرمایا لوگو عورت دی بات سنی نے، اللہ اللہ عورت دی بات سنی نے، قد صدقت المرأة واخطا عمر. اے ہے صحابہ. فرمایا لوگو میں عمر غلطی نال گل کر چکا ہاں، میں اپنی بات واپس لینا. قد صدقت المرأة، اس عورت نے درست بات کی ہے. یہ دور ہے حضرت عمر فاروق دے زمانے دے اندر. ایک دیوانی عورت اس کو زنا سرزد ہو گیا، کسے بدبخت نے اس نال بدکاری کی تھی. حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ نے فرمایا اس نے سنگسار کیتا جائے. تیاری مکمل ہے. یہ عمر فاروق دا آرڈر ہے. نبی اکرم صلی اللہ علیہ وسلم دے خلیفۃ المسلمین دا مکمل تیاری ہو چکی ہے. عورت نو سنگسار کرن واسطے سیدنا حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ آئے. فرمایا عمر
اس عورت نو سنگسار نہیں کیتا جا سکتا. اس عورت نو سنگسار آرڈر کس دا ہے؟ امیر المومنین دا، خلیفۃ المسلمین دا، عمر فاروق رضی اللہ تعالی عنہ دا. حضرات تے حضرت علی فرماندن اے سنگسار ہے نہیں کیتا جا سکتا. بھائی کیوں؟ امیر المومنین دا حکم ہے اور آج حکم امیر المومنین دا چلے گا، وقت دے حاکم دا حکم چلے گا، خلیفۃ المسلمین دا آرڈر چلے گا. کیوں نہیں ہو سکتی عورت سنگسار؟ فرمایا اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نے فرمایا رفع القلم عن ثلاثن، 3 آدمیاں کلوں 3 شخصیات کلوں اللہ نے قلم اٹھا لئیے. المجنون، ایک دیوانہ، از حتی تساہا، جب تک وہ تندرست نہ ہو جائے. دوسرا بچہ جب تک بالغ نہ ہو جائے. اور تیسرا سونے والا جب تک بیداری دی حالت دے اندر اپنی بات نہیں کرے گا. انہاں تیناں کلوں سون دی حالت دے اندر جو زبان وچ آئے اللہ لکھدا نہیں ہے. ایک معصوم چھوٹے بچے نابالغ کلوں اگر غلطی ہو جائے اللہ نامہ اعمال وچ لکھدا نہیں ہے. کسے دیوانے کلوں اگر غلطی ہو جائے اللہ نامہ اعمال وچ لکھدا نہیں ہے. یہ دلیل ہے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی. لوگوں سنو، حضرت عمر فاروق اسے مجلس دے اندر کھڑے ہو کے کہندے نے لولا علی لہلک عمر، او بھرا علی اگر تو نہ آندا میں عمر ہلاک ہو جاندا. اج میں رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی حدیث دے خلاف کر بیٹھدا، تو مینوں آن کے زندگی دتی ہے. یہ تو نہ آندا میری زندگی برباد ہو جاندی. میں رسول اللہ دے حدیث دے خلاف فیصلہ کر بیٹھدا. حضرت عمر نے اپنا فیصلہ واپس لے کے کائنات نو پیغام دیتا ہے کہ صحابی ساری کائنات دے خلاف کر سکتا ہے مگر زبان پیغمبر دے خلاف کر سکتا. حضرات اج دعوت و تبلیغ اوکھی ہے. شاید کہ وہی ویلا آ گیا ہے کہ اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ اگر کسی نے ایمان بچانا ہوئے گا تو جنگلوں دے اندر اور ریوڑ رکھے گا، اجڑ رکھے گا، ورنہ حق بات آج کہنی بڑی مشکل ہو چکی ہے. اہل حدیثاں دے اندر بھی رفتہ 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 صحابہ کرام رسول اللہ دی حدیث تے چلنے والے، تابعین آئے رسول اللہ دی حدیث تے چلنے والے، تبع تابعین آئے رسول اللہ دی حدیث تے چلنے والے، انہاں تو بعد انہاں دے شاگرد آئے رسول اللہ دی حدیث تے چلنے والے. حتیٰ کہ جدوں تیسری صدی ختم ہون تے آئی پھر امت مسلمہ نے حدیث نو پسے پشت ڈالنا شروع کر دیتا. پھر امت مسلمہ نے حدیث رسول اللہ نو چھوڑ کے مولویاں دے اقوال مننے شروع کر دیتے. پھر امامہ دی تقلید شروع ہو گئی. پھر بزرگاں دے اقوال نو مننا شروع کر دیتا گیا. پھر ہدایت کل قرآن بن گئے. پھر دنیا کائنات تے بہشتی زیور وچ لکھے ہویا حرف آخر بن گیا. پھر قدوریاں کنزاں دے اندر جو کچھ لکھیا گیا اس نو دین بنا کے رسول اللہ دے کال کال رسول اللہ نو نظر انداز کر دیتا گیا. حضرات پھر ایستا ایستا بیماری اج مسلمان اہل حدیث دے اندر ہے جو صحابہ کرام دا وارث ہے، جس دے نانا لکھے ہوندہ ہے سلفی صاحب ہے، اے سلف صالحین دے طریقے تے چلن والا ہے، اے صحابہ کرام دے طریقے تے چلن والا ہے، اے کالا کالا رسول اللہ دے طریقے تے چلن والا ہے. لوگوں میں اج درد دے نالے بات کہہ رہے ہیں. میں اس واسطے اہل حدیث نہیں ہویا کہ میں اہل حدیث بن کے بدعات خرافات اور دنیا دے اندر شرک دے اندر اور حلال و حرام دی تمیز کیتے بغیر جو اہل حدیث کرنگے میں اس نو حق سمجھاں گا، جو اہل حدیث کرنگے میں اس دی تائید کروں گا. رب کعبہ دی قسم نہیں میں اہل حدیث اس واسطے ہاں کہ میں ساری کائنات دیاں خواہشات نو نظر انداز کر سکنا ہاں، اپنے دیاں غلطیاں نو نظر انداز کر سکنا ہاں، اہل حدیثاں دے گناہ نو گناہ کہہ سکنا ہاں. رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی حدیث دے خلاف فتویٰ نہیں دے سکتا. اج اہل حدیثاں دے اندر کل خانیاں، اج اہل حدیثاں دے اندر تویز لکھے جا رہے نے. مینوں دکھ نال کہنا پوندا ہے اج اہل حدیث مولوی مسیتاں وچ بیٹھ کے لونگ پڑھ کے دیندے پین بے تینوں پتر جم جائے گا. لوگوں یہ شرک نہیں ہے، یہ شرک نہیں ہے. کوئی کسے بریلوی کو لونگ دم کرائے
تے شرک ہو جائے، کوئی کسے دیوبندی نقش بندی کو جا کے لونگ دم کرائے پتران دی خاطر تے شرک ہو جائے، اگر کوئی اہل حدیث مسجد وچ بیٹھ کے جوین تے لونگ پڑھ کے دیوے، تویز لکھ کے دیوے کہ تینوں پتر ہونگے، کیا یہ توحید خدا بندی ہے؟ ٹھنڈے دل نال سوچو۔ اور آج میری اکھاں دے سامنے تصاویر نے، کیا اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دا منہج یہ ہے؟ مسجد اہل حدیثاں دی کانفرنس دا نام قرآن و حدیث، اور اس دے تصاویر علماء دیاں شے کیتیاں گئیاں نے، کیا یہ جائز ہے؟ یہ ٹھیک ہے؟ آج یہ رسم پھر بریلویاں دے نقشے قدم تے پہلے انہوں نے رسماں کیتیاں، انہوں نے مولویاں قوالاں نات خانہ دیاں تصویراں بینڈراں تے پیننا فلیکساں تے شائع کیتیاں۔ آج میں جس مسجد دے اندر جمعہ پڑھا رہے ہیں، آج اس مسجد دے اندر اہل حدیثاں دے جلسے تے اہل حدیثاں دے قائدین دیاں تصویراں لگیاں۔ میں حق کہواں، میں حق آکھاں، کوئی حق سنن نو تیار ہوئے گا؟ کوئی میری بات نو منے گا؟ کوئی میری بات دی تائید کرے گا؟ آج قیادت اہل حدیث قیادت او اہل حدیث جس دا منہج ہے کہ رب کعبہ دی قسم پوری کائنات دیاں دشمنیاں دے تمغے سینے تے سجا لیندے سن، مگر رسول اللہ دے خلاف سننا بھی گوارا نہیں کر دے سن۔ آج میں اہل حدیث مسجد و مدارس دیاں در و دیوار اللہ اور اس دے رسول دے خلاف سجائیاں جا رہے ہیں۔ ناراض تے نہیں ہو رہے؟ اگر ہو جاؤ گے تو میں بھی تیار ہاں، اللہ دی قسم میں بھی تیار ہاں، میں بھی ارادہ کر لیا، میں بھی قربانی دے لے لے رکھ لواں گا، میں نے کوئی ایسی ضرورت نہیں دعوت و تبلیغ، میں تیار ہاں، ذہنی طور تے میں تیار ہو کے بات کر رہے ہیں۔ کوئی ضرورت نہیں اس دولت دی، کو اگی دولت جڑی ملدی ہو مینوں پتہ ہے، کوئی ضرورت نہیں، لیکن سن لو اگر اہل حدیث بننا ہے تو پھر دنیا ساری مخالف ہو جائے، اپنے بے شک دشمن بن جان، مگر رسول اللہ دے طور طریقے نو بدلیا جا سکدا؟ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے طور طریقے نو بدلیا جا سکدا؟ بڑی مشکل نال کچھ علماء نے ویڈیو دی اجازت دیتی کہ دعوت و تبلیغ ہے، سنو، اور آج بھی کچھ اہل حدیث علماء محقق شیخ الحدیث بخاری شریف پڑھان والے اس ویڈیو تک دے بھی قائل نہیں ہیں کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی تعلیم تصویر حرام ہے، دے خلاف ہے۔ آج میں کس منہ نال کس نو آکھاں گا جدوں کوئی پینا فلیکس دی تصویر انٹرنیٹ تے جائے گی، فیس بک تے جائے گی، میرے کو پوچھیا جائے گا او دیوبندیت چھوڑنے والے، اوہ اپنے آباء و اجداد دے مذہب چھوڑنے والے، آج جس جماعت دے اندر تو آیا ہے مینوں حدیث نال دس کہ انہاں پہنا فلکساں تے تصویراں جائز ہیں یا ناجائز ہیں؟ میں تہاڈے کول پوچھنا میں کس منہ نال کیا جواب دیاں گا؟ تساں تے پیدائشی اہل حدیث ہو نا، تہاڈا تے خاندان اہل حدیث ہے نا، تہاڈے تے آباء و اجداد اہل حدیث نے نا۔ میں جس نے بھراواں دی دشمنی لئی ہے حدیث دی خاطر، میں جس نے خاندان دی دشمنی لئی ہے حدیث دی خاطر، میں جس نے ماں باپ دیاں دشمنیاں لئیاں نے حدیث دی خاطر، جس نے کنبہ قبیلہ چھوڑے ہے حدیث دی خاطر، میں کیا جواب دیاں گا اس فیس بک تے اشتہار ڈالن والے نو جو میرے پاس سوال لے کے آئے گا کہ 10 ایک اہل حدیث منہج دے اندر ہے یا نہیں؟ میں کیا جواب دیں گا؟ تہاڈے کول جواب آسان ہے، میرے پاس اس دا کوئی جواب نہیں۔ کیا جواب دیاں گا؟ کیا لوگاں نو آکھاں گا؟ کس منہ نال میں اس سٹیج تے بیٹھ کے حدیث دی عظمت بیان کراں گا جس سٹیج دے پیچھے بینر تے تصویراں لگی ہوئی ہوں؟ کیا جواب دیں گا؟ لوگو اللہ دی قسم ساری کائنات غلط ہو سکتی ہے، سن لو، مسلک اہل حدیث سچ ہے، مسلک اہل حدیث درست ہے،
مسلک اہل حدیث ٹھیک ہے، مسلک اہل حدیث قال اللہ قال رسول دا نام ہے، میں بگڑ جاواں مسلک خراب نہیں، میرا مولوی راہ راست تو ہٹ جائے مسلک خراب نہیں، میرا پیر راہ راست تو ہٹ جائے مسلک خراب نہیں، کسی مسجد دا امام راہ راست تو ہٹ جائے مسلک خراب نہیں، ڈنکے دی چوٹ سن لو میں سارے تانے برداشت کر سکنا، جب تک سانس وچ سانس ہے میں حدیث رسول اللہ دے خلاف برداشت نہیں کر سکتا۔ میں اہل حدیث ہاں، میں کون ہاں؟ اہل حدیث ہاں۔ اہل حدیث کس نو آکھیا جاندا ہے؟ جو اپنی مرضیاں کرے۔ اہل حدیث کس نو آکھیا جاندا ہے؟ اہل حدیث دی مثال دینا ترمذی شریف دی حدیث ہے، اللہ اللہ حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ انہاں دے سامنے ایک آدمی نو چھینک آئی ہے، چھینک مارن والے نے آکھیا السلام علی رسول اللہ، السلام علی رسول اللہ۔ آپ نے فرمایا وعلیک وعلی امک، تیرے تے بھی سلام ہوئے، تیری ماں تے بھی سلام ہوئے۔ اس بندے نو بڑا ناگوار گزریا، میں اللہ دے رسول تے سلام آکھیا اور میرے تے طنز کر رہے علیک وعلی امک، تیرے اور تیری ماں تے ہوئے۔ جدوں اس دے چہرے دیاں ناگواریاں دیکھیاں تے فرمان لگے میں کچھ بھی نہیں آکھیا، انی لم اقل الا ما قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ وہ سننے والے تینوں ناگوار گزرے، میں وہی جملے آکھے نے جو رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا سن۔ اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دے سامنے ایک آدمی نو چھینک آئی اور اس آدمی نے یہی آکھیا السلام علیکم، آپ نے فرمایا علیک وعلی امک، تیرے اور تیری ماں تے ہوئے۔ جدو اذا عطس احدکم فلیقل الحمدللہ، اللہ دے رسول نے فرمایا جب کسی نو چھینک آئے تو الحمدللہ آکھے۔ الحمدللہ تو بغیر کوئی جملہ کہنا جائز نہیں ہے۔ صحابی نے رسول خدا صلی اللہ علیہ وسلم دے جملے دے خلاف سننا گوارا کیتا۔ آئیے بخاری اور مسلم دی حدیث ہے، حضرت عبداللہ ابن عمر کہہ دو رضی اللہ تعالی، آپ نے حدیث سنائی ایک آدمی نو بنی الاسلام علی خمس، پانچ چیزاں تے بنیاد اسلام دی، ان یوحد اللہ، اللہ دی توحید لا الہ الا اللہ، و اقام الصلاۃ، نماز دا قائم کرنا، و ایتاء الزکاۃ، زکات دا دینا، وصیام رمضان والحج، توجہ کرنا، وصیام رمضان والحج۔ آپ نے کیا فرمایا؟ اللہ دے رسول فرمایا پہلی چیز لا الہ الا، دوسری چیز اللہ دے رسول فرمایا اقام الصلاۃ، نماز دا پڑھنا، تیسری چیز فرمایا ایتاء الزکاۃ، زکات دا دینا، چوتھا اللہ دے پیارے پیغمبر نے فرمایا صیام رمضان، رمضان دے روزے رکھنا، تے پنجواں فرمایا والحج، حج۔ اس آدمی نے حدیث سنن دے بعد کہنے لگا ہے دس اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نے فرمایا والحج وصیام رمضان، کہ حج بھی دین دا رکن ہے اور روزے بھی، صیام رمضان، رمضان دا روزہ رکھنا بھی دین دا حکم ہے۔ اس نے حج دا لفظ پہلے آکھیا تے روزیاں دا لفظ بعد چ آکھیا، تے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دا ہائی کہ روزے دا لفظ اللہ دے رسول دی زبان چوں پہلے نکلیا تے حج دا لفظ، فرق تو کوئی نہیں، پانچ چیزاں نے، لیکن اللہ دے رسول نے اپنی زبان چوں پہلے صیام رمضان، رمضان دا نام لیا تے پیچھے حج دا نام لیا۔ اے بندہ آکھن لگا پہلے حج دا نام لے کے کہ اللہ دے رسول نے حج دا نام بھی لیا ہے تے روزے بھی آکھے نے۔ حضرت عبداللہ ابن فرمان کہ لا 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 لا، نہیں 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 نہیں، نہیں ہے، بلکہ اللہ دے رسول نے فرمایا صیام رمضان والا حج قضا سمیت رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اللہ دی قسم اللہ دے رسول نے حج دا نام پہلے نہیں، پہلے روزے دا نام لیا ہے۔ اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دے صحابی نے نبی دی زبان وچوں نکلے ہوئے الفاظ دے اگے پیچھے سننا بھی گوارا نہیں کیتا کہ ایک لفظ پہلے آکھ دے وے
اللہ دے رسول نے بعد چاکھیا تے کوئی بندہ پہلے آکھ دے وے صحابی اتنا بھی گوارا نہیں کیتا کہ نبی دی زبان وچوں نکلے الفاظ دی ترتیب بدل دیتی جائے. اج میں اور آپ اہل حدیث ہیں، ٹھنڈے دل نال سوچو، میں اور آپ اج اہل حدیث ہیں، کتنی رسومات، کتنی بدعات، کتنی خرافات، اج کتنے نقصانات ساڈے اندر مذہب دی طور تے شامل ہوندے جا رہے ہیں، ریسو ریسی شامل ہوندے جا رہے ہیں. اللہ دی قسم جو میں نے قرآن دی آیات تلاوت کی تھی نے، ایمان کس چیز دا نام ہے؟ موسیٰ کلیم اللہ، اللہ دے پیارے پیغمبر، دعوت دیتی ہے فرعون نے. یہ سلسلہ چلدے ہیں فرعون نے آکھیا بے تو جادوگر معاذ اللہ، لہذا تیرا ساڈا فلانے دیہاڑے مقابلہ ہو سی، تو بھی اپنا جادو دا زور وکھا، میں بھی اپنے سلطنت دے سارے جادوگر کٹھے کرنا. ہن ایک وقت دا بادشاہ اور اپنے آپ نو رب کھان والا اس نے چون کے چنگے چنگے جادوگر لیا موسیٰ کلیم اللہ دے مقابلے چ. اور سنو اللہ رب العزت نے انہاں دے جذبات دا تذکرہ کیتا ہے کہ موسیٰ علیہ السلام تے ایمان لے آن تو پہلے انہاں دے جذبات کیا نے، اور جدوں ایمان پیغمبر تے آیا پھر جذبات کیا نے. موسیٰ علیہ السلام دے مقابلے چ میدان سج جاندا، فرعون کرسی تے بیٹھا ہے، اللہ دا قرآن آکھدا ہے اللہ اللہ فلما جاء السحرة قالوا لفرعون إن لنا لأجرا إن كنا نحن الغالبين فلما جاء السحرة قالوا لفرعون أَإِنَّ لَنَا لَأَجْرًا إِن كُنَّا نَحْنُ الْغَالِبِينَ. اے جادوگر فرعون نو آکھن لگے وقت دا بادشاہ جے اساں غالب آ جاویے موسیٰ کلیم اللہ نو ہرا دیویے موسیٰ کلیم اللہ نو شکست دے دیویے اے دس سانو انعام کیا دیں گا، کتنا انعام دیں گا؟ اے فرعون وقت دا بادشاہ موسیٰ کلیم اللہ دے مقابلے دے اندر طاقتور حکمران اے دنیا دی دولتاں نال مالا مالے تے کی آکھن لگا جادوگرو قال نعم وإنکم اذا لمن المقربین. جے تساں موسیٰ کلیم اللہ تو جت جاؤ تے سنو تساں میرے مقرب بن جاؤ گے، تو انہوں وزیر مشیر بنا لواں گا. وقت شاہی دے اندر اس ملک دے اندر توڑیاں ٹھاٹھاں ہون گیاں، عزتاں ہون گیاں. تساں وقت دے بادشاہ، وقت دے حکمران، وقت دا رب کھاون والے دے قریبی مسائب شمار ہو گے. سارا مصر توڑیاں عزتاں کرے گا، اے انعام بھی وکھرے دیاں گا تے اے اعزازی شیلڈ بھی نال پیش کراں گا. ہن جادوگر موسیٰ کلیم اللہ دے مقابلے دے اندر آ کے انعام اکرام دے وعدے لین دے بعد اللہ دا قرآن دا قال لهم موسیٰ القوا ما انتم ملقون.
اے آکھن لگے جادوگر دسو موسیٰ پہلے تو تماشا کرنا ہے یا اساں پہلے تماشا کرائیں پہلے اساں اپنیاں کاریاں گریاں بھی کھائیے یا تو پہلے اپنی جادوگری بھی کھائنا ہے موسیٰ کلیم اللہ فرمان لگے الکو ما انتم ملکون اور جڑا کچھ سٹنا نے رسیاں سوٹیاں سٹ لاؤ سٹ لاؤ سٹ لاؤ اللہ دا قرآن دا فَأَلْقَوْا حِبَالَهُمْ وَعِصِيَّهُمْ اے اپنیاں سوٹیاں رسیاں سٹیں دے پین تے کیا دے پین قالوا بِعِزَّتِ فِرْعَوْنَ اِنَّا لَنَحْنُ الْغَالِبُونَ عقیدہ کیا ہے اس ویلے ادنا فرعون تیری سچائی تیری عزت دے واسطے نال اساں سٹیں دے پیا ہیں سانو یقین ہے جو اساں غالب ہو ویسائیں اساں کامیاب ہو ویسائیں کیونکہ فرعون نو رب بھی منیں دن بادشاہ بھی منیں دن کرامتاں والا بھی منیں دن اس واسطے دن قالوا بعزت فرعون انا لنحن الغالبون اللہ دا قرآن آتا ہے انہاں سوٹیاں سٹیاں جلے سوٹیاں رسیاں سٹیاں موسیٰ علیہ السلام ننجے ملوم دا فَإِذَا حِبَالُهُمْ وَعِصِيَّهُمْ يُخَيَّلُ إِلَيْهِ مِنْ سِحْرِهِمْ أَنَّهَا تَسْعَىٰ جلے سوٹیاں سٹیاں موسیٰ علیہ السلام نو انجے خیال ملوم ہوندا جوے دوڑ دیاں ودیاں بھج دیاں ودیاں سپ بنے ودن موسیٰ علیہ السلام ڈر جاندا ہے کہ یارو میں بھی سوٹا سٹنا ہے او بھی سپ بننا ہے انہاں بھی سوٹیاں سٹیاں سپ بن گئے وط لوگ آکسن اے بھی جادوگر تے او بھی جادوگر کہیں نبوت جادوگران دے اندر فرق نہیں کرنا ہے اللہ پاک فرمانے نو میرا موسیٰ لا تخف انکا انت العالی اور ڈر نہیں ہو میرا کلیم اللہ میں تینوں اچھا رکھنا ہے تیرا ترہ غالب کرنا ہے میں نبوت دی سچائی نو کدی مغلوب ہون دیندہ موسیٰ علیہ السلام نے جس ویلے موسیٰ علیہ السلام نے سوٹا سٹیا ہے اللہ پاک فرماندے فَأَلْقَى مُوسَىٰ عَصَاهُ فَإِذَا هِيَ تَلْقَفُ مَا يَأْفِكُونَ جلے موسیٰ کلیم اللہ نے اپنا سوٹا سٹیا اللہ نے اپنی نبی دی نبوت دی سچائی نو ظاہر کیتا ہے جادوگر تے جان دین کہ اساں اکھیں تے شوب دے بازیاں پہ کرنے آئے جادوگر تے جان دین کہ سوٹیاں رسیاں کدی سپ نہیں بندیاں ہوندیاں اے جادو دے زور تے کدی لکڑیاں وچ جاننا نہیں آندیاں اے جادو دے زور تے کدی رسیاں وچ جان تے روح کوئی نہیں پا سکدا ہے اے جادوگرانو پتا ہے جلے موسیٰ کلیم اللہ نے سوٹا سٹیا ہے تے سوٹا ساریاں رسیاں نو کھا جاندا ہے ساریاں رسیاں ہڑپ کر جاندا ہے اس لئے موسیٰ علیہ السلام دے سامنے جڑے جادوگران انہاں نو حقیقت دا پتا چل گیا جو موسیٰ کلیم اللہ جادوگر نہیں ہے اے میاں پہلے ڈر گیا ہے پسینہ آیا ہے تے ہن یکدم نے سوٹا سٹیا ہے ساریاں سوٹیاں رسیاں نو کھا گیا ہے معلوم ہوندا ہے دیاں ڈوراں کسے غیر دے ہاتھ دے اندر اے کسے ہور دا محتاج ہے کسے ہور کولوں پوچھ پوچھ کے منیندا ہے مت سچ جو موسیٰ علیہ السلام اللہ دا نبی ہے اللہ دا قرآن دا جڑے جادوگر پہلے فرعون دی عزت دیاں قسماں پہچاندے ہن جڑے جادوگر پہلے فرعون کولوں تمے تے لالچ تے انعام پہ منگدے ہن فَأُلْقِيَ السَّحَرَةُ سَاجِدِينَ
اے جادوگر اسے ویلے حق سمجھ آیا تے فوراً سجدے دے اندر گر جانے تے فوراً سجدے دے اندر گر کہہ دینے قالوا آمنا برب العالمین رب موسیٰ و ہارون او اللہ اج تو بعد سا تیرے نال ایمان آندا ہے اج تو بعد موسیٰ کلیم اللہ تے ہارون دے رب نال ایمان آندا ہے اج تو بعد اساں موسیٰ علیہ السلام نو اپنا مرشد نبی من لے آئے فرعون نے جلے ویکھے آئے کہ جادوگر تے مسلمان بن گئے مومن بن گئے موسیٰ کلیم اللہ دے پیروکار بن گئے موسیٰ کلیم اللہ دے تابعدار بن گئے اس لئے آکھن لگا قال آمنتم لہو قبل ان آذن لکم انہو لکبیرکم الذی علمکم السحر فلسوف تعلمون اس لئے اکھن لگا میرے پوچھے بغیر ایمان آندہ نے اپنی مرضیاں نال ایمان آندہ نے میری شاہی تے عزت نو خاک چ ملا دیتا نے میرے جھولی چ پلن والے دی تساں تائید چا کیتی ہے میری بادشاہی تے ربوبیت نو بھرے بازار تے میدان چ ننگا کر دیتا نے سنو جادوگروں لو قطعن ایدیکم وارجلکم من خلاف ولأصلبنکم اجمعین سنو مسلمانوں اے حدیثوں نبی دا وفادار جدو بن جاندا ہے مت دکھاں وال نہیں ویدا ہوندا ہے نبی دا وفادار بن ونجے مت لالچاں تے تمیاں وچ نہیں آندا ہوندا ہے نبی دا وفادار بن ونجے او تے ضمیر نو کوئی خرید کو نہیں سکدا ہوندا ہے جلے فرعون نے آکھیا ہے اے کسے نمبردار دی دھمکی نہیں ہے اے کسے کونسلر دی دھمکی نہیں ہے اے کسے سردار دی دھمکی نہیں ہے اے وقت دے حکمران دی جڑا ربکم اللہ لادا ہے جڑا اپنے دشمنوں دے ہتھاں پیراں وچ میخاں مار دیندا ہے جنوں ذل اوتاد میخاں والا دینے اج او آدا پہ لأقطعن ایدیکم وارجلکم من خلاف او جادوگرو ہن میں تواڈے ہاتھ بھی کپے ساں تواڈے پیر بھی کٹے ساں تانوں سولی تے لٹکا دے ساں مت تانوں پتہ لگ سی جو وقت دے بادشاہ نو چھوڑ کے ایک پیغمبر دا تابعدار کیویں بنیندا ہے سنو اہل حدیثو اے دنیا دے چند ٹکیاں تے حدیثاں نو کنڈ کرن والے ہو اے دنیا داری دیاں چمکاں دمکاں دے اندر اپنے مسلک تے داغدار کرن والے ہو اے دنیا داریاں دے اندر آن کے رب دے قرآن نو چھوڑن والے ہو اللہ دی قسم ایک لحظے دا ایمان ایک لحظے دا ایمان ایک تھوڑی جئی مدت ہوئی پیغمبر نال ایمان لایا ہویا ہے ادو وقت دا فرعون دھمکیاں پیا دیندا ہے تے جواب دے اندر کیا دن قالوا لا زیرا قالوا لا زیرا انا الى ربنا منقلبون فرعون اللہ دی قسم لا زیرہ اس جگر تے ہاتھ رکھ کے سونے وہ تا موسیٰ علیہ السلام دے منن والا ہے کملے تو تا محمد رسول اللہ دے منن والا ہے ایک یاد لا زیرہ او فرعون جی میں مرضی اندی کر لے فقد مان تقاد تو اپنے فیصلے پورے کر لے ساڑے ہاتھ کٹنے نہیں تے ہاتھ تیار ہے پیر کٹنے نہیں تے پیر تیار نے سولیاں تے لٹکاؤں نہیں تے گلے تیار نے پر سن لے انا نتماؤ ان یغفر لنا ربنا خطایانا ان کننا اول المؤمنین اساں تا یہ امید لا کے کھڑے آئے کہ اللہ ہاتھ کٹواونے منظور ہائے ہائے پیر کٹواونے منظور
سولی تے لٹکنا منظور ہے پر تیرے کلوں گناہ دے داغ لائے کے آمنا منظور کوئی نہیں انا نتمو ان یغفر لنا ربنا خطایانا اساں ای امید تے تمہ لئی کھڑے آئے کہ اللہ ساڑے گناہ نو معاف کر دے گا اے ہے ایمان اے ہے ایمان جڑے ایک لحظہ پہلے فرعون دی خوشامد پہ کر دے ہاں نبی دی سچائی دے واقف ہو جہان دے بعد اللہ دی قسمیں جاننا دیونیاں پسند کریں دے پہن نبی نو چھوڑنا پسند ہے بھئی اج اساں اہل حدیث ہیں ٹھڈے دل نال سوچو جو کچھ اساں کر رہے ہیں اساں اہل حدیث ہیں آئیے احباب آئیے دوستو آئیے میرے علماء آئیے میرے قائدین آئیے جماعت دے بڑے بڑے بزرگوں اور توڑے نال بڑیاں عزتاں دے تمغے لگے ہونے میں توڑی عزت کرنا ہاں احترام کرنا ہاں میں توڑے وجود دا قائل ہاں توڑے علم دا قائل ہاں توڑی بزرگی دا قائل ہاں توڑی شرافت دا قائل ہاں آئیے رب دا واسطہ منیے چھوڑیے دنیا داریاں نو چھوڑیے لوگوں دے طریقے نو چھوڑیے دنیا دے دکھلاویں نو آئیے خالص رسول اللہ دے طریقے نو اپنائیے اللہ دی قسم کامیابی مصطفیٰ دے طریقے دے اندر اللہ رب العزت مینوں توانوں سبنوں قرآن و سنت تے چلن دی توفیق عطا فرمائے اللہ رب العزت سچا کھرا اہل حدیث بنائے اللہ رب العزت مینوں اور آپ سبنوں رسول رحمت صلی اللہ علیہ وسلم دا سچا وفادار بنائے تابعدار بنائے اور دنیا کچھ کہہ دے اللہ دی قسم ہے میرے اور آپ واسطے سب تو بڑا اعزاز ہے ساری دنیا سانو تانے دے مہنے دے وے بکواس کرے خرافات کرے لوگ کچھ کہیں اللہ وحدہ لا شریک دی قسم سب تو بڑا اعزاز ہے کہ اساں محمدی ہیں اساں کون ہیں محمدی ہیں سب تو بڑا اعزاز ہے کہ اساں رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے پیروکار ہیں سب تو بڑا اعزاز ہے کہ لوگ مولویاں دی بنائی ہوئی شریعت تے چل دینے اساڑا منہج ہے قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ مینوں اور توانوں عمل دی توفیق عطا فرمائے حضرات محترم غلطیاں ہوندیاں نے اور امید ہے کہ آج دے اس درس دے بعد ایسی غلطی کم از کم اس مرکز دے اندر نہیں ہوئے گی انشاءاللہ تو سمجھاؤ گے کہ نا بیرامن اور بولو ایسی غلطی اس مرکز دے اندر نہیں ہوئے گی لیکن چونکہ علماء آ رہے ہیں دعوت و تبلیغ دا سلسلہ ہوئے گا انشاءاللہ تعالی اور اس دعوت و تبلیغ دے سلسلے دے اندر انشاءاللہ جدوں پورا ڈیرہ کٹھا ہوئے گا نا میرا توڑا وعدہ ہے کہ 29 زندگی رہی تے میں انشاءاللہ مسلک حقانیت مسلک اہل حدیث بیان کروں گا انشاءاللہ اور میں سارے علی رؤوس الاشہاد ساری دنیا دے سامنے دساں گا کہ ساڈا منہج کیا ہے ساڈا منہج کیا ہے یہی تے اعزاز اہل حدیث نو حاصل کہ اہل حدیث دے نزدیک کسے مولوی دی غلطی دین ہے کسے مولوی دی خطا شریعت نہیں بندی ہے اور دوسرے لوگ مولویاں دیاں غلطیاں تے پردے پاک کے تے او دے جواز دے فتوے ودے ڈھونڈ دے ہوندے نے کہ مولوی دی غلطی کسے طریقے نال ٹھیک ہو جائے اے اعزاز تانوں حاصل ہے کہ اساں جڑی غلطی کسے مولوی کولو ہو جائے اس نو غلطی آکھنے ہیں اس دے کدی پردے پان والے نہیں ہیں اللہ مینوں اور تانوں عمل دی توفیق عطا فرمائے تو اس مسجد دا بل 32,000